دی گلی دے اندر شور مچ گیا سودا بھی انتظار آئی ہے لوگ اپنے بچے لے کے کتارہ جے کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے پہلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیرہ دے کے کہنے لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے اکھیا باہا بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہنے لگی ہادی ہن نظیرہ او تلید النظیرہ کہنے لگی میرا علم کہتا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے ایک دن ایک بابا آیا میرے نبی دی بارگاہ تے کہنے لگا یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو رسول کریم نے فرمایا کہ بابا جی او کھجور دی ٹہنی لے آؤ تے ایک شیشی لے آؤ بابا جی ٹہنی لے آئے تے کھجور دی اور نال ایک شیشی لے آئے تے لیا کے نبی پاک نے پیش کی تھی نا نبی پاک نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے بازو مبارک تو ایک پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تو بیٹی دلہن بن جائے تے انہوں اترنا لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کی جوندہ بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا اوہ داماد دلہا بن گیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک کی جوندہ ہے اس دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اکوں جڑی اولاد جم دی رہی او دے بھی جو بھی محمد دی خوشبو ہوندی ہے انہاں دے گھر والوں کی اشارہ کر کے کہتے نہیں اے بیت المطیبین ہے خوشبوں بالیاں دا کریں نوجوانوں سے دلہن دے دلے جو نبی دی خوشبو ہوندی رہی اگوں جڑی اولاد جم دی رہی اودے جمی محمد دی خوشبو ہوندی ہے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے جدوں میں بڑھیرا ہو گیا نبی پاک دے مدینے گیا نہ مدینے دیا گلیاں دے اندر اس دلہن دی نسل جو بچے بیٹھے جو اجے بھی محمد دی خوشبو ہوندی امام قسطلانی فرماتے ہیں نبی پاک کو 900 سال بعد میں مدینہ دی گلیاں چو سے دلہن دی نسل چو بچے بیکھے انہاں چو نبی دی اجے خوشبو ہوندی سی پر ڈالی والے گل ایتھے بھی نہیں ختم ہوئی میں پچھلے سال انگلینڈ گیا نا تو اوتھے میرے تقریر دے وچ یہ روایت بیان کی تھی پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب نے وہ منوں کہہ لگے آصف صاحب یہ تو تساں 900 سال دی گل کیتی ہے نا کہہ لگے میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے کہندے نے میں انہوں نے ملن گیا اجے تک انہاں جو حضور دی خوشبو ہوندی ہے او یار جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک دی نسل جو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہو او دے جو کنی کو سونے دی خوشبو ہوندی ہوئے گی میرا دل کردہ میں تو انہوں سائنس سردار دے دربار دے لے چلا اچھا بولو سبحان اللہ سائنس سردار نے تے قدم ہی توڑ کے رکھ دیتا نا فیصلہ بعد عاشق رسول شاعر اہل بیت شاعر اہل سنت جد رسول اللہ دی بیٹی دیا عظمتات شانہ ویکھیاں سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سندھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت کی حکمراں
نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگے نائی ترے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے سیام کوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا کہ تیرے باپل نے منع نہ کیتا دا لوکی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ جنیاں تیریاں شانہ نے جے کدے شریعت منع نہ کر دی لوکی کعبے دا طواف کر دے میں تیری تربت انور دا طواف کر دا کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا دل کر دے تیری تربت دا طواف کرام پر کی کرا شریعت نے منع کر دیتا نوجوانوں سید زہرہ پاک جو بابا دی گودی چاہیاں تو میرے نبی نے متھا چومیا جڑی مکے تے مدینہ دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیا تے رب قرآن اچھ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے بھائی جدہ متھا نبی آپ چومے اس رسول زادی دے کیا کہتے انہا دیا کیا شانہ رسول کریم علیہ السلام دے گھر تشریف لگے آئیاں بھائی جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد اس بیٹی دی کیسی تربیت ہوئی ہوئے گی تھوڑا جوالی ہوئے توجہ میرے بارے مکہ دی محلے دے اندر نا ایک بچی دی شادی آگئی اور تا اممہ خدیجہ القبرہ کو لا کے کہنے لگی ہیں کہ صبح ساڑی بیٹی دی شادی ہے تو انہوں پتہ ہے کہ شادی دا کارڈ آجے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آئے تے سید زہرہ پاک دا بچپن سے اپنی ماں دی گود اچھ بیٹھ گئی ہیں تے عرض کی تھی امی جانا اساں شادی تے نہیں جانا اممہ خدیجہ نے فرما بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن ایدے پیچھے ایک تاریخ ہے او خدیجہ الکبرائے جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے تے اممہ خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھیے تے آپ دی کلی دی دولت سارے تو زیادہ سی پر جس دن ہوئی نا نبی کریم نال شادی شادی دی پہلی رات اممہ خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والے دے قدمہ چ رکھ دیتی تے دولت کتنی ہے کہ سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے نے ایک طرف اممہ خدیجہ بیٹھے ہیں فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے حضور نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اممہ خدیجہ نے سونا اتنا میرے نبی دے قدمہ چ رکھیا تے ہاتھ جوڑ کے کہنے لگیاں سب کچھ یار سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج دی عورت 40 سال اپنے شوہر دی کمائی کھا کے نا تے آخر تے شوہر نو کہہ دیئے جدو دی تیرے گھر آئیاں
ویکھیا کچھ نہیں تے کھادا کچھ نہیں، یہ ناشکری کر جاندی تے پیکیاں تو 2000 عید آوے نا تے پورے محلے نو دس دی کہ پیکیاں تو عید آئی ہے تے شوہر دی ناشکری کر جاندی ہے۔ اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی تے آکھیا سب کچھ یار حوالے تیرے۔ اس خدیجہ دی بیٹی یہ فاطمہ تربیت سلمان نے کی تھی، پرواہ کملی والے پھر تیریاں بھی امیریاں تو صدقے جاواں، میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں آن دیتا، ساری دولت مکہ دے غریب میں چبڑ دیتی۔ اما خدیجہ نے کی بھی نہیں آکھیا سونیا میں کماندیاں زندگی لگائی ہے تو بندیاں رات بھی نہیں لائی، آکھیا سب کچھ یار حوالے تیرے۔ آج گھر چ فقیری آ گیا، فقر اختیاری آ گیا۔ اج بیٹی اپنی ماں دی گودی چ بیٹھ کے پوچھدی امی شادی تے نہیں جانا، اللہ خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا۔ عرض کی تھی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی نا شریکہ نے میں نے مارنے نہیں۔ خدیجہ دی بیٹی آئی ہے، انہیں زیور بھی نہیں پہنے، چنگا سوٹ بھی نہیں پہنے، بیٹی ایسا نہیں جانا، شریکہ نے میں نے مارنے نہیں۔ اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے جباں پا لیا، بیٹی نے وہ جملہ بولیا، بیٹیاں دے متھے دا جھومر بن گیا۔ بیٹی کہنے لگی امی جان آؤ شادی تے چلنے آؤ، اساں دنیا دا زیور کی کرنا ہے؟ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے۔ کیا تربیت کی تھی بابا نے؟ اکھیا امی جان ابو تے کہہ دینے کہ مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے۔ او زیور تے ساڈے کول ہے نا، او زیور تے ساڈے کول ہے نا۔ باپ نے دسیا سی بیٹی مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، حیا دا زیور ہوندا ہے۔ الحیا شعبۃ من الایمان۔ میری ملت دے نوجوانوں سیدہ زہرا پاک دا ذکر سنن والے ہو، اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا جملہ تحفہ لے جاؤ۔ فرمایا مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے جدو تربیت مصطفیٰ نے کیتی ہوئے۔ ایک دن میرے نبی صحابہ چ بیٹھے، توجہ ہے، بولو سبحان اللہ، جے سودا ٹھیک ہے تو پھر سبحان اللہ بولے جاؤ۔ نبی پاک صحابہ چ بیٹھے تھے، حضور نے فرمایا صحابہ دسو رب دی قدرت دی نگاہ چ سارے تو اچھی عورت کے لیے کسے کوئی جواب دیتا، ہاں جی کسے کوئی جواب دیتا۔ میرے نبی مطمئن نہیں ہو رہے، مولا علی فرماتے ہیں میں نے خیال آیا جو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوتا ہے۔ اس طرح میں مولا علی مسجد چو نکلے تھے، نالی مولا علی دا حجرہ سی گھر سے گھر جا کے نہ تے سیدہ زہرا پاک نو فرمان لگے فاطمہ توڑے بابا جان نے پوچھے سوال تے کسی نے جواب نہیں آ رہا۔ سوال یہ کہ اللہ دی قدرت دی نگاہ وچ سب تو اچھی عورت کیڑی ہے؟ سیدہ پاک نے سوچیا نہیں، برجستہ جواب دیتا، فرما دیا مولا علی اللہ دی نگاہ چ سب تو اچھی او عورت ہے جنہوں غیر محرم مرد نہ بیکھے تے او غیر محرم مرد نہ بیکھے۔ مولا علی جواب سن کے حضور دی محفل چاہے تے ہاتھ کھڑا کر کے عرض کی تھی یا رسول اللہ جواب میں دیواں؟ میرے کریم نے فرمایا جی علی بولو۔ عرض کی تھی یا رسول اللہ دی قدرت دی نگاہ چ اچھی عورت ہوئے، پسندیدہ عورت ہوئے جڑی غیر محرم مردوں نہ بیکھے تے غیر محرم مردوں انہوں نہ بیکھے۔ نبی کریم نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ تے فاطمہ دی خوشبو پی ہوندی ہے۔ انج دا جواب تے اوہی دے نا جنوں رسول نے پالیا ہوئے، جدی تربیت مدینہ دے تاجدار میں کیتی ہوئے۔ میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے، فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے۔ حضرت امام مالک امام مدینہ امام المحدثین
آپ کلاس وچ بچوں نوں پڑھا رہے تھے، ایک بچہ اٹھ کے کھڑا ہو گیا، طالب علم نے عرض کی تھی حضور قرآن مجید وچ اللہ نے فرمایا کہ حضرت مریم عورتاں دی سردار ہے۔ حدیث پاک کے چاہتا ہے کہ فرعون دی بی بی حضرت آسیہ وہ عورتاں دی سردار ہے۔ ایک حدیث چاہتا ہے کہ حضرت اما خدیجۃ الکبریٰ سارے زمانے دی عورتاں دی سردار ہے۔ تے اے امام مدینہ ذرا دسیو کہ سارے زمانے دی عورتاں دی سردار کیڑی ہے؟ ہن امام مالک دا فتویٰ سنو، آپ فرمان لگے قرآن نے فرمایا کہ مریم عورتاں دی سردار ہے، حدیث چاہتا ہے کہ آسیہ تے خدیجہ عورتاں دی سردار ہے، پر میرے نبی نے فرمایا الفاطمہ بضعۃ منی، فاطمہ محمد دا ٹکڑا ہے۔ فرمایا تو عورتاں دی گل کرنا ہے، میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے کے برابر نہیں سمجھدا۔ سیدۃ النساء العالمین، ساری کائنات دی عورتاں دی سردار ہے۔ اس بات دی وضاحت علامہ اقبال نے نہ کسی ہور انداز وچ کیتی، پڑھیے پانچ سات بیلی بول دینے پہ سبحان اللہ۔ بس یا تسی مست ہو گئے ہو تو یا تو انہوں یقین نہیں آیا کہ آسی صاحب آگے نے، بھائی آسی صاحب آگے نے ادھی تقریر بھی کر لی ہے، اور اچھا بولو سبحان اللہ۔ علامہ اقبال نے نا ادھے تین دلائل دیتے، توجہ میرے بات رکھو۔ علامہ اقبال فرماتے ہیں مریم علیہ السلام عورتاں دی سردار، قرآن نے فرمایا مگر وجہ فضیلت کی ہے، کیوں سردار ہے؟ فرماتے ہیں ایک کی وجہ ہے، وہ وجہ ہے کہ مریم عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں مریم بطول ہے، اے فضیلت ہے تو عورتوں دی سردار ہے۔ پر آپ فرماتے ہیں کہ سیدہ زہرا پاک ہوتے بڑیاں فضیلتاں نے، وہ کیڑیاں؟ پہلی فضیلت کی پڑھا جے سبحان اللہ کو سارے۔ اے فارسی دا شعر ہے مگر میں انشاءاللہ کوشش کروں گا میں آسان کر کے سمجھا کے جاواں۔ علامہ اقبال کلندر سیال کوٹی نے فرمایا، آپ فرماتے ہیں نور چشمے رحمت للعالمین، امام اولین و آخرین، اور بانوے تاجدار العطا، مرتضی مشکل کشا شیر خدا، اور مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار علامہ اقبال فرماتے ہیں سیدہ مریم کل ایک عظمت فضیلت ایک اوکی کہ او عیسیٰ دی امی ہے، تے ادھر کیڑی فضیلت ہے؟ فرماتے ہیں پہلی فضیلت ہے نور چشم رحمت للعالمین، وہ جڑا ساری کائنات عالمین دی رحمت نو دی اکھاں دا نور فاطمہ ہے، امام اولین و آخرین۔ فرماتے ہیں ایک فضیلت ہے کہ حضور دی بیٹی ہے، دوسری فضیلت ہے کہ بانوے تاجدار حل عطا، حل عطا، حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ فرماتے ہیں او دی بیوی ہے جڑا مرتضی بھی ہے، مشکل کشا بھی ہے، شیر خدا بھی ہے۔ اور تیسری فضیلت کی ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق۔ جنہ میٹرک دے پیپر دیتے نا بچپنے وہ جدو سکول جاندے سن تے تواڈے بستے دے اندر تواڈے بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی، تے اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی، پرکار جدے دو نوکاں ہوندیاں سن، ایک نوک رکھ کے پیپر تے تے دوسری چ پینسل لگا کے تے ایک گول دائرہ لگاندے سو، اس دائرے دے واسطے تانوں پرکار دی ضرورت پیندی سی جیومیٹری دے اندر۔ علامہ اقبال فرماتے ہیں مادر مرکز پرکار عشق، وہ
جڑی پرکار ہوندی سی اودا ایک کونا نوک تسی رکھ کے تے دوسری نو گھماندے سو نا تے دائرہ لگدا سی اس دائرے دے درمیان دے اندر جڑا مرکز ہوندا سی نا اس مرکز دے اندر دوسرا کونا ہوندا سی اس نوک دے اس مرکز دے ارد گرد پورا دائرہ گھومدا سی او جڑا پرکار دا مرکز ہوندا سی نا او دے ارد گرد سارا دائرہ گھومدا سی علامہ اقبال فرماندے نے او جڑا عشق دے دائرے دا مرکز ہے نا او حسین ہے تے حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر آن مرکز پرکار عشق مادر آن قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عشق دے قافلے دا سردار تے سالار ہے نا او دی ماں فاطمہ الزہرا ہے گرامی قدر حضرات ایک فضیلت او ہو رگے چلیے ایک دن اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیا اما عائشہ صدیقہ ہیں ستیلیاں پر ہیں ماں جی اچھا اما عائشہ صدیقہ ہیں ستیلی ماں اور عمر بچ بھی اما عائشہ صدیقہ سیدہ زہرا پاک نلو 2.5 سال چھوٹیاں سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے چودھری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں ایم این اے دی بیٹی ہوئے انہوں پتہ ہوندہ میں ایم این اے دی بیٹیاں انہوں اپنے تے ناز ہوندہ ہے تے جیڑی بیٹی محمد دی ہوئے ماں بیٹی کٹھیاں بیٹھیاں تے سیدہ زہرا پاک انہوں ناز آیا تے کہنے لگی اما جی تہاڈی بڑی عظمت ہے تسی ام المومنین پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگی فاطمہ کیوں فرمان لگی تسی کسے بھی مقام تے پہنچو بے شک تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہ آسان وہ فرما لگیاں فاطمہ میرا تیرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی تر ایک دنیا دیا گلہ نے نا جو قیامت دیارے لگ پتہ نہیں جانا جدو قیامت نے جنت چتوں علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشان ہو گئی اما عائشہ نے دیکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ بھی اٹھ کے قریب ہی آئی سیدہ زہرا دا متھا چم کے سینے نہ لایا سینے لا کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانہ بنا داؤ فاطمہ دے سر دا والی بنا دے دعا کرنی ہے یا اللہ مینوں فاطمہ دے سر دے ایک والی بنا دیندا ایک والی بنا دیندا میری ملت دے نوجوانوں او رسول زادی او شہزادی میں تیج بھی خراج عقیدت پیش کریا کرنا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاتی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد ماں پہ تیرے تو قربان نے اس واسطے کہہ رہے ہیں کہندے سی جد حضور میں صدقے بطول دے ملا شریف والو کہہ رہے ہو کہ ملا شریف بھی سنانا ہے اچھا جی میں بھی انشاءاللہ سنا کے جاوانا کائنات دی اکھ نے جی کملی والے برگا سخی نہیں نہ ویکھیا
تے کائنات دی اکھ نے محمد دے بعد محمد دی بیٹی زہرہ ورگا سخی بھی نہیں ویکھیا کائنات نے جے کملی والے ورگا عبادت گزار نہیں ویکھیا تے کملی والے تو بعد محمد دی بیٹی زہرہ ورگا عبادت گزار بھی اس آسمان دی اکھ نے نہیں ویکھیا سردیاں دی لمبیاں راتاں نا ایڈیاں لمبیاں راتاں حضور دی بیٹی ایک سجدے چ گزار دی سی آج دی بیٹی ٹک ٹاک ویکھ کے تے اپنی ماں نو کہہ دیئے کہ امی جی میں دی ماڈل نے جتی پہنی میں جتی عید تے انج دی بنانی ہے جی میں فلاں ماڈل نے کپڑے بنائے نا میں عید تے انج دے کپڑے بنانے نے اے مسلمان دی بیٹی تو یہ تے ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جتی کی میں دی پائی ہے کدے ابھی ویکھے محمد دی بیٹی دی رات کی میں گزر دی رہی ہے کدے زندگی دے کوئی رات انج دی بھی گزارنا کون ہے دبالی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ساری رات ایک سجدے چ گزار دیئے مدینہ دیا عورتاں آ کے کہہ دیا نے سیدہ یا صبح تسی انج کریا کرو آرام کر لیا کرو تے رات ایڈی لمبی سجدے چ کی میں گزار لی دیو فرما دیا رات لمبی کدوں ہے اج تے ایک باری سبحان ربی الاعلی اکھے تے رات مک گئی فرما دیا نا میرا دل کردا ہے کدے ازل تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے چ گزار جاواں کو سجدے چو رات گزار جاواں تو میری ملت دے نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لے آئے تے میرے آقا علیہ السلام دے آؤن نال بیٹیاں نو شانہ ملیاں میرے آقا آئے تے بیٹیاں دی حیا رہ گئی کونین دے والی آئے تے ماں دے قدم تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں کملی والے آئے تے کائنات نو پتہ لگیا کہ ساڑے حقوق کینے تے ساڑے فرائض کینے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیانوں بھی عزتاں ملیاں بھرگے کاسے خالی شوکت صاحب جی نام توڑا شوکت صاحب ایک کہہ رہے سن چھانوں کن تھوڑا میلاد شریف بھی سنائیو اے میں تو انہوں نبی دی بیٹی دی شان سنائیے ہن تو انہوں نبی دی امی دی شان سناواں اس ماں دی شان جنہیں سانو میلاد والا رسول دیتا ہے اس ماں دی شان ہو گئی تے سمجھو سارا میلاد بیان ہو گیا میں کتابہ دے اندر میں اپنے موضوع تو بار بھی نہیں جانا تو میں تو موضوع بھی سنا دینا حضور دی امی دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھیا ہے سیدہ آمینہ پاک مدینے پیدا ہوئیاں تے حضور دے ابو جی مکے چ پیدا ہوئے آپ دے بچپن چ مدینے کو عورت آدھی ہے جدہ نام ہے سودہ بنت زہرا او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دے دیئے سیرت حلبیہ چ لکھے سیرت حلبیہ دے اندر آندہ ہے کہ بچی جدو پیدا ہوئی نا تے دے باپ نو پتہ لگیا کہ بیٹی پیدا ہوئی او دے باپ نے اپنے غلام نو آکھیا کہ میں بیٹی وکھنی نہیں سنیا رنگ بھی کالا ہے تے اکھیاں نیلیاں کو منحوس بچی ہے انہوں دفن کر کے آ او غلام کہتا میں قبر کھود کے جدو بچی نو دفن کرن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری او کہتا میں ارد گرد دیکھا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری کہندہ پھر ارد گرد بیکھا کوئی نظری نہ آیا تیسری مرتبہ دفن کرن لگا کہ آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تو رکھ جا اسی پال لواں گے او غلام کہندہ میں نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے او غلام اس بچی نو نہ لے گیا انہوں پال کے جوان کیتا یہ بچی جوان ہو کے تے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ بہت بڑی نجومی عورت بنی کہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دے دیئے کدے کدے مدینہ شریف آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتارہ کھلو جاندے نے یہ ہاتھ دیاں لکیراں بے کے تقدیراں دس دیئے نوجوانوں سیرت دیاں کتاباں چ لکھے ایک دن سیدہ آمینہ کھیل رہی ہوں اچانک مدینہ دی گلی دے اندر شور مچ گیا سودہ بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے پہلے سیدہ آمینہ دی باری آئی ہاتھ دیاں لکیراں دے کے کہن لگی لوگوں یہ بچی کون ہے لوگوں نے آکھیا وہاں بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہماری نذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہتا ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا لیے او بندہ بولے سبحان
یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے او دی نسل چ حافظ قرآن پیدا فرما ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے اس مہینے ضرور ایک حاضری مدینے دی ہو جاوے میں نے نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی پھر بھی نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے جیدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اے شوکر صاحب آیا میں تھوڑے پنڈ پہلی بار پر میں ایک گل دا حساب اپنے تجربے دی بنیاد تے لگا لیا کہ تھوڑے پنڈ سلوک بڑا ہے کیونکہ میں جنی واری آکھا نا سبحان اللہ بولو ایک واری ادھر والے بول دینے تھے ایک واری ادھر والے بول دینے انہاں دا ساکھ ڈاندے نے انہاں دا ساکھ ڈاندے نے میں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں سلوک نہ سبحان اللہ بول کے وہ کھاؤ آج دل کرتا ہے فرشتے جھک جھک کے ویکھن کتھے نبی دی ماں تے نبی دی دھی دا ذکر پہ ہوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے تواڈی مسجد دا نام ہے لاسانی نقشے لاسانی نقشے لاسانی یہ 2 پیر جماعت علی شاہ سن علی پور سیدن 2 جماعت علی دو میں جدو کٹھے چورہ شریف گئے تے لوگاں کیا کیویں پتہ لگے گا ایک پینڈ 2 میں سید 2 میں جماعت علی 2 میں چورہ شریف دے خلیفہ تے مریداں نو کی پتہ لگے گا کیڑے جماعت علی کول جانا ہے فرمایا ایک ثانی ہے ایک اول ہے ایک محدث علی پوری ہے ایک جماعت علی شاہ ثانی یعنی ثانی دا مطلب دوسرا تے او ثانی نو آپ نے فرمایا تو ثانی بھی ہیں تے لا ثانی بھی ہیں ایک دن حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ چورہ شریف دی گلی چو گزر رہے جنہ چورہ شریف ویکھیا انہوں نے پتا جنہ نہیں ویکھیا انہوں نے میں دس دیا کہ چورہ شریف دے باہر نہیں کہ پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونوں کسی کہندے دے اس علاقے دے لوگ اسے کسی تو پانی استعمال کر دے سارا پانی دا سارا دار مدار اس کسی تے اس علاقے دا اور کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ پتھر جو پانی پہ نکل رہے حضرت پیر جماعت علی شاہ صاحب اس گھوڑی نو غسل کرایا جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورہ شریف سفر فرمان دے سن تے گھوڑی نو غسل کرا کے نا تے چورہ شریف دی گلی چو گزرے تے بابا جی سرکار دی نگاہ پہ گئی تے ویکھ کے فرما دیا جماعت علی ایک گھوڑی تاں بڑی سونی نوائی آ تے پیر جماعت علی شاہ صاحب علی پور سیدہ دا لہجہ جڑا تھوڑا ظفر والدہ سیالکوٹ دا لہجہ نارو والدہ اس لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے بابا جی تاجدار چورہ شریف فرمان لگے کہ ادھر ذرا میرے قریب میرے سینے لگا کے تے ایک کوئی نگاہ کر کے ولایت دیاں ساری منزلیں طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نوان دا والے مان ولی بناؤں دا والے انہوں محدث علی پوری بنا دیتا جدو آئی نا پیر ثانی لاسانی دیواری تے بابا جی سرکار تے پیر لاسانی اتواری چورہ شریف کلی کٹھے گزرے تے بابا جی فرما دے جماعت علی ثانی اتھے کھلو تے میں آیا بابا جی سرکار 3 دن بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب اتھے کھلوتے بابا جی ویکھ کے فرمان لگے جماعت علی اتھے کیوں کھلوتا ہے عرض کی تھی حضور تو سا فرما سے اتھے کھلوئیں تے میں اتھے کھلوتا ہوں بابا جی پڑھ کے انہوں نے بھی سینے لا کے تے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری مرضلہ تے کہ فرمان لگے جا ثانی لا ثانی تو میری رامچ کھلوتا رہا زمانہ تیری رامچ کھلوتا رہے گا تو تسی بڑے خوش بخت ہو کہ اس ثانی لا ثانی رحمت اللہ علیہ دے نام منصوب جڑی مسجد ہے اس مسجد ہے چمائے تو تسی ایسے ویڈے حاضران گرامی قدر حضرات اے الحمدللہ گلنو تبالت دیوان تے پھر مورا موضوع بیان ہو جانا ہے اس عورت نے اکھیا کہ آ جڑی بچی یہ نا یا آپ نبی بنے گی یا کسی نبی دی ماں بنے گی اجے کملی والے آئے نہیں کملی والے دی امی دا بھی بچپن ہے تے بچپن تو بی بی نے آکھیا کہ یہ نبی دی ماں بنے گی تے جدو اس بی بی دا بچپن سی او دے باپ نے دفن کرنا چاہیا تے غلام کو دفن ہی نہ ہوئی تے آواز ہے اسی پار لواں گے تو رکھ جا پتہ لگیا نبی نے دسیا کہ جن نے میرے آوندیاں بشارتاں دینیاں نے میں تے اپنے آون تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا تے
تے میں محمد آ کے دھیاں نو کدو دفن ہوندے وانگا میں تے اپنی آوندیاں بشارتاں دین والی نو بھی دفن نہیں ہون دیتا نوجوانوں ادھر سیدہ آمینہ پاک جوان ہو گئیاں ادھر حضور دے ابو جی جوان ہو گئے آ میں تو ملا سناواں خالص ملا سناواں نبی پاک دے ابو جی جوان ہوئے نا نبی کریم دے دادا جی فرماتے نے کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم وچ لیٹ گیا ادھی رات دا ویلا فرماتے نے کہ بابا میرے خواب دے اندر آیا آ کے کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگے جائیں اپنے پتر عبداللہ نو نال لے کے مدینے آ جاؤ تھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہے اپنے بیٹے دا نکاح اس بیٹی دے نال کر کے آؤ فرماتے نے پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ نوجوانوں جڑے ویلے نبی کریم دے دادا جی جاگ گئے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکے دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے ٹرے ٹرے مدینہ طیبہ آ گئے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا حضور دے نانا جی نے ویکھے آؤ عرب دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے بڑی آؤ بھگت کی تھی خدمت تواضع کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا کدھر آئے ہو نبی کریم دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں نبی کریم دے نانا جی نے فرمایا آمینہ آج بھی تمہاری کل بھی تمہاری نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دیں لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دی برادری پوچھ دینے او دا کاروبار پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی کہنے لگے لاجپالا میں کیوں نہ رشتہ دے ماں جڑا پاپا خواب ہی تینوں ملی ہے 8 دیاڑے گزرے او مینوں بھی ملیا ڈھالی والے پتہ لگیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیان دا دادا لگدا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رشتہ کرایا اس سے محفل چ بیٹھ کے رشتہ طے ہویا کہ اتھے بیٹھے وقت رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا بھئی جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے کو فرشتے بن کے آئے ہوں گے نکاح ہو گیا نکاح دے بعد 3 دن برات مدینے رہی 3 دن دے بعد جدو واپس لوٹے مکے وال تے سیدہ آمنہ پاک دلہن بن کے مکے آ گئیاں مکے آئیاں تے فرما دیا میں جس گھر جو آئیاں وہ بھی سرداران دا گھر ہے کہ جس گھر وچ آئیاں وہ تے ایڈا معزز گھرانا ہے کہ جنہ دی گلی وچ لوگ گردن تے نکامہ چکا کے گزر دے رہے ہیں کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین پر نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین انہاں دی گلی چ لوگ گردن تے نگاہاں جھکا کے گزر دے سیدہ آمنہ فرما دی جدوں میں عبداللہ نو ویکھیا کہ میں حیران ہوگی کہ اتنا حسین نوجوان اللہ میرے نصیبہ چ رکھیا سی کتنا حسین ہے کہ امام جلال الدین سیوطی فرماتے نے کہ جس دن حضور دی امی تے ابو دا نکاح ہویا اس دن عرب دیاں 300 عورتاں مر گئیاں جڑیاں حضرت عبداللہ نہ نکاح کرنا چاہ دیا سر علامہ سیوطی الخصائص الکبرى چ فرماتے ہیں کئی 100 عورتاں دے دماغی توازن بگڑ گئے ڈھالی والے سچی دسیو جنہوں ویخ کے مصر دیاں عورتاں انگلیاں کٹ لین کو یوسف سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 300 مر جانو کنہ کو سونا ہوئے گا وہ جدے پیچھے عرب دیاں 300 مر جانو وہ کنہ کو سونا ہوئے گا حضرت آمنہ پاک فرما دیا میں عبداللہ نو ویکھیا تے میں خیال آیا اتنا حسین نوجوان تے عبداللہ فرما دے جدو آمنہ نو ویکھیا تے میں حیران ہو کے آکھیا کہ ایڈی عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ رب نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں تے رات بھی خوشیاں پر کاتب تقدیر نو کو جو ہو دی منظور سی شادی نو 3 مہینے گزرے تے حضور دے دادا جی کو دکھا رہے گھر آ کے فرمان لگے بیٹا عبداللہ تو میرے 10 پترہ چو لاڈلا بھی ہیں سونا بھی ہیں تے چھوٹا بھی ہیں
پر ہوں تو جوان ہے تے شادی شدہ تے پتر کاروبار بھی کرو. عرض کی تھی حضور حکم ہوئے. فرمایا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہی ہے, میرا دل کرتا ہے اس واری قافلہ تسی لے کے جاؤ. سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے. عرض کی تھی بابا میں حاضر ہوں, قافلے دی تیاری ہوگی تے سیدہ آمینہ رون لگ پئیاں. فرماتے نے کیوں رو رہی ہو؟ عرض کی تھی جتے شاجی نو 3 مہینے ہوئے تے میں تے رج کے ویکھیا بھی نہیں تو تسی جا رہے ہو. فرمایا 1 مہینہ ملک شام جاندیا لگدا ہے, 1 آوندیا لگدا ہے, 1 مہینہ میں تجارت کرنی ہے تے 3 مہینے بعد میں واپس آ جانا ہے. سیدہ آمینہ روندیا حضرت عبداللہ نو ودیا کیتا. قافلہ مکے چ ٹریا تے مدینے چ گزر کے ملک شام جانا سی. جدو مدینے چ گزر ہویا نا تے حضرت عبداللہ نو خیال آیا کہ تھے میرے نانکے بھی نے تے میرے سسرال بھی نے, میں چند رک جاواں. قافلہ چلا گیا تے آپ رک گئے. اج میں ساڈے دور وچ کرونا دی وبا پھیلی, ہزاراں لوگ مر گئے. اس دور وچ بھی حضرت عبداللہ دے جوانی دے دور چ بھی نا ایک بخار دی وبا پھیل گئی, کئی لوگ مر گئے. حضرت عبداللہ جدو مدینے ٹھہرے تے آپ نو بھی کوئی بخار ہو گیا. اس قدر شدید بخار ہویا کہ نکاح تو 3 مہینے بعد 25 سال دی جوانی حضرت عبداللہ مدینے فوت ہو گئے. مدینے چونکہ نانکے بھی سن تے سسرال بھی سن. نانکے تو سسرال والے مدینے ہی دفن کر دیتا, اتھے قبر بنا کے تے مکے پیغام بھیج دیتا. اج بھی مدینے جاؤ تے حضور دے ابو جان دا مزار اج بھی مدینہ طیبہ ہے. نوجوانوں ادھر مکے جدو خبر آئی تے سارے مدینے چو کوہرام مچ گیا کہ حجاز مقدس دا یوسف چلا گیا, اپنے باپ دی اکھان دا تارا چلا گیا, کعبے دے متولی دا پتر چلا گیا. سارے روندے نے پر سارے نو فکر دے کہ آمینہ نو کون دسے گا, کدھر آمینہ دا کلیجہ نہ پھٹ جے خبر سنو. حضور دے دادا جی روندے گھر آئے تے آکے سیدہ آمینہ پاک دے سر تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھے فرماتے نے بیٹی آمینہ صبر کری. آپ فرماتے کہ انج لگا جی میرا کلیجہ مونو آ رہے, رو کے کہنے لگیا بابا جی کہا صبر کرا. آپ نے فرمایا بیٹی جی دیاں اڈیکاں کرنی ہونے ہونا کوئی ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمینہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی, چیخ مار کے بے ہوش ہو گئی. میاں صاحب فرما دینے ٹر گئے نے دلدار دلا دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آئے کند دیتی جدی آرام کر دے تر جاؤں محبوب جنا دے انہا جون دے کہ نام مر دے. سیدہ آمینہ دینے بھی روندیاں رات بھی روندیاں نے. ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا, ادھی رات ویلے روندیاں کعبے دے اندر آ گئے. کہنے لگے کعبے والی آؤ میرا عبداللہ ٹر گیا ہے. عرض کی تھی آنڈا بڑیرہ ہو گیا صبر کر جاواں گیا. یاد آیا آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی. عرض کی تھی یاد آیا آمینہ نو ایک پتر دے دے اودیاں بھی اگیاں ٹھڑیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے. کعبے چویاں بہت آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مگنا سایاں آمینہ نو پتر دینا جیڑا دعا جہانا دا سکون ہوے گا. ادھر سیدہ آمینہ فرما دیاں ادھی رات ویلے روندیاں آنکھ لگ گئی. ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر. عرض کر دیا میں بابا میرا عبداللہ بچھڑ گیا. بابا کہنے لگا بیٹی رو نہ تینوں مبارک دینا آیا. عرض کی تھی بابا جدہ سائیں ٹر جائے انہوں کا دیا مبارک پیا دینا ہوئے. فرمایا بیٹی مبارک دینا آیا محمد امام بنن والی ہیں. فرما دیا
پوچھیاں بے بابا تسی کون ہو؟ فرمایا بیٹی لوکی مینو آدم آکھدے نے۔ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے چ پھرنی آؤں جیڑا پتھر میرے قدماں دے تھلے آندا ہے او مینوں چبھدا ہی نہیں، میں قدم رکھنی پتھر پگھل کے موم بن جاتا ہے۔ فرما دیا ہو رہا جب پتھراں نوں کی ہو گیا، ایک نکا جہا پتھر بول کے کہن لگا یا مینا حیران نہ ہو اجے تے اسی پہ پگھلنے محمد یا لین دے بڑیاں بڑیاں پگھل جانا۔ محمد آلین دے بڑیاں بڑیاں پگھل جانا ہے۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ۔ کوئی پگھلان والا ہوئے تو قرآن کے اندر پتھر بھی پگھل جاتے ہیں۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ میری ملت دے نوجوانوں بس پھر سیدہ آمینہ فرما دیا سونا میرے شکم تہرے چایا دکھ دور ہو گئے۔ فرما دیا نے پتھر پگھلن لگ پے جیڑا پرندہ میرے کولو گزر دے تے درخت تے پتھر کولو میں گزرنی تو دے جو آواز ہوندی السلام علیکی یا ام رسول اللہ، اے رسول اللہ دی امی جان سلام ہوئے۔ بس لو آخری جملہ تے میں اجازت چاہاں 12 ربیع الاول دی رات آئی تے حضور دی امی جان فرما دیا نے کہ حضور پھر جدو گودی چا آن دا ویلا ہویا تے آپ ارشاد فرما دیا نے کہ اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی تے 4 حسین و جمیل عورتاں میرے کمرے چاہیاں۔ میں پوچھا تسی کون ہو؟ ایک کہنے لگی میں آدم دی بیوی حوا ماں، دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارہ ماں، تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ ماں، چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم ماں۔ میں پوچھا نہیں کدھر آئی ہو؟ تے کہنے لگی محمد دیاں دائیاں بڑھ کے آئیاں۔ فرما دیاں 4 ہی عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور۔ فرما دیاں پھر میں نور نو جنم دیتا، کملی والا میری گودی دے اندر آ گیا۔ آپ فرما دیاں نے کملی والا گودی دے اندر آیا، میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا ہو گیا